کر حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا قائدا وناصرا ودلیلا معینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد واجل فرج آل محمد الہی امام زمانہ دے ظہور وچ تاجیل کثیر مجمع آمین تھوڑے پیاری کوشش کرو نے سب احباب آمین وچ شامل ہو الہی ملک پاکستان دی حفاظت فرما عزاداری دی عزادارہ دی علماء حقہ دی ماتمیہ دی خدایا حفاظت فرما الہی آمین مومن مخصوص بیمار ہے باب الحوائج شفاعت مومن مخصوص پریشان ہے مالک پریشانی دور فرما خدایا نیک حاجات منظور ہو مقبول فرما جتنے ہاتھ بلند ہیں سب سے خدایا کوئی خالی دامن نہ چاہے کوئی خالی نہ چاہے سب دی نیک خواہش قبول فرما یقیناً کوئی نہ کوئی نیک تمنا نیک آس لے کے میرے سے موجود ہے خدایا نیک حاجات سب دی قبول فرمائے پانی ایسا سب احباب جنہ جنہ مائیاں حصہ ملائے سب دی مالک صدقی فاظ سارے کو خدا چودہ دا زبان الہی آمین بارویں شہنشاہ نور ظہور ہو تمام دعائیں دی قبولیت کی خاطر صلوات بلند آواز ایک صلوات ذرا اور اونچی آواز نہ پڑھ دے اس سدا سلامت رہو آباد رہو شاد رہو سدا ہستے رہو حبس ہے گرمی ہے مگر مقابلہ کر کے گرمی دا مجلس تشریف فرماؤ تو اجر یقیناً شبیر دے بڑے خیمہ شبیر وچ آیا ہو یا ہر بندہ آپ پہ نہیں آندا دلاں کو دعوت ہوندی ہے حسین کہ کوئی شبیر چاہتا ہے وہ مجلس تشریف کیتا یقیناً بلائے ہوئے بندے دعوت کیتے بندے مجلس تشریف فرماؤ اگر تم سجے کھبے دا دھیان چھڑ دیو تو میں آغاز کر لگا بڑے واسطے باجی پلیز سجے کبھی نہ بھی کیا میں آغاز کر لگا مسجد ایک صلوات اور اونچی آواز نہ بارے دیگر بلند صلوات محمد وعلے محمد ایسی صلوات پڑھو کہ میں نے محسوس ہوئے کہ سارا دی توجہ مجلس دے اندر ہے اجازت سائیں سلامت رہو مسجد نبوی ایک ایک جملے تے توجہ رکھنی مسجد نبوی عادج رسول چوگردوں اصحاب رسول اشارہ نفیس جی ہیں کہ میں جلدی نال گزر گیا تو بات شامل نہ ہو سکسو ایک دفعہ دہراواں تاکہ میں اشارہ کراں تے ہر بندہ شامل ہو بھائی سچے کہ بنا وچ ہے درمیان وچ رسول چوگردوں اصحاب رسول سامنے نفس رسول مہربانی بات ہے جواب بولے کرو مجلسی میں رسول سامنے مہربانی سائیں صحیح دورہ دے میری نوکری ہے سائیں پھر پڑھ دینا مسجد نبوی عقد رسول چوگردوں اصحاب رسول سامنے نفس رسول آواز تھوڑے تک آئی ہے جی سامنے نفس اچھنا آسان ترین دعوت سوکھی دعوت وائز خطیب جب ممبر تے کھلوندا ہے نا تو ان دے سامنے بیٹھے کو میں مولا دے چاہنے والے تے آسان ترین دعوت ذکر علی جاری ہوئے چہرہ کھلدا رہے سوکھی دعوت
اتنی آسان دا دے باعث بھی مطمئن ہوتا ہے کہ میں پڑھ رہا ہوں کہ ماتمی شامل ہو رہا ہے. اچھا ایندہ کتنا اجر ہے. اٹھ کے بولیں ہو واہ واہ کیا کہنے ماشاء اللہ سبحان اللہ جیو پہ کوئی عزدار پیرا دکھلو کے بولے دن کوئی کمیں بولے دن اے تواڈا اپنا عشق. اگر نہ سرکار فرمائے میرے دادے دا نام سن کے دلوں مسکرا چھوڑو نا 6 مہینے دی نماز شب تو احساس بھی ختم ہو گیا ایڈا سونا تسی بولے مہربانی میرا سونا عشق سلامت رہے تیرے اندر سدا بستے رہو جی. گل میری یاد ہے جی مسجد نبوی آدھے رسول چارے پاسوں اصحاب رسول سامنے نفس رسول ہن نہایت توجہ ہے جلدی نہ لکھ بیا اشارہ ہے. ایک دوڑتا ہویا بندہ مسجد وچ آیا تے بڑی پریشانی دی حالت وچ وہ رسول دے سامنے کھڑا اون جھک کے اللہ دے سلام نو سلام کیتا. کیا بات ہے. سائیں سلامت رہو. یہ محلہ تھوڑا جائے میں خاموش ہے ذرا جا کے سونا بھائی جی والا سلامت رکھے. اللہ دے سلام نو سائیں سلام کیتا. رسول خدا نے سلام دا جواب دیتا. کہ رسول سمجھ گئے بندہ کتھوں آئے ہے تے کیوں آئے تے کس وجہ نہ آئے. رسول فرمائے تو بولے نہیں یا رسول اللہ سے اسے کہ سائیں میں عرض کرنا چاہنا تاکہ اس سارے سن لگن میں کیوں آیا. یا رسول اللہ میں بڑی دوروں آیا. یا رسول اللہ میں بڑا پریشان ہوں. یا رسول اللہ میں بڑا پریشان ہوں. کہ دعا منگو میری پریشانی دور ہو جائے. یا رسول اللہ ہر بوئے تے گیا پریشانی ختم نہیں پہ ہوندی. سخی سمجھائے کریم سمجھائے اس بوئے تے آیا. یا رسول اللہ میں نے یقین ہے کہ تسی دعا چکیتی جے تسی دعا چکیتی جے تسی رحمت والے ہاتھ چاہے چاہ تو میری پریشانی مک ویسی. رسول خدا نے دعا دے ہاتھ چاہے پتہ نہیں کون وچوں جملہ تلاش کر کے بول سی میرے نام. رسول خدا نے دعا دے ہاتھ چاہے اور نظر رکھی اپنی پسندیدہ چہرے تے. کیا بات ہے بھائی کیا بات ہے تمہاری جی میں راضی ہاں جی والا راضی. پسندیدہ چہرے ہوتے رسول سائیں سلامت رہو. پسندیدہ چہرے ہوتے رسول رکھیاں نظراں تھوڑا تھوڑے اگے آ جاؤ تھوڑے تھوڑے اگے آ جاؤ بزرگ سوکھے ہو جا سکتے. پسندیدہ چہرے تے اچھا تسی ایڈا سفر کر کے نا تسی اگے آ کے بیٹھے ہو. میں بڑی خوشی ہے تسی مجمع کراس کر کے اگے آئے ہو. میں بڑی خوشی ہوئی. میں یہ خوشی رہے کہ تسی چپ نہیں رہنا. اگر جیتے آئے ہو نا تو پھر اتنے سامنے بان والا بندے نے تو چھٹی کوئی نہیں. یہ سامنے بانا تو پھر بولنا ضروری ہے. تو کم تو سیٹاں بدل لو موج کی گل ہے جتنے مرضی بیٹھ لو. سامنے بانا تو بولنا شامل ہے. یا رسول اللہ پریشان آ. رسول خدا نے دعا دے ہاتھ چاہے تے نظر رکھی کسے چہرے تے. نظر رکھی کسے چہرے تے. اشارہ کر رہے ہیں کسے چہرے تے. رسول نظر رکھ کے بڑا ہی خوش ہو کے رسول آکھیا یا اللہ اس دی پریشانی دور کر دے تک واسطہ علی. اس دی پریشانی دور کر دے تے وہ واسطہ ہے. اے تار ساز کی یا رب جب تک چلی رہے. اے تار ساز کی یا رب جب تک چلی رہے. بلائے علی کی کلی دل سے کھلی رہے. بابا دنیا کی نعمت ملے نہ ملے غم شبیر کی دولت ملی رہے. علی کل ایمان نعرہ جگہ دے وہ ہے بندہ بولنا نہ لے. ماشاءاللہ سلامت رہے. مولا جانا دے بڑی خوشی ہوتی ہے کہ فضائل علی جو بندہ بولے تے عشق نال جو آوے ہر بندے دے اندر تو نہیں تڑپ سکتا نا علی.
अली हर बंदे ते नहीं तड़प सकता, अली उनके अंदर तड़पदा है जेड़ा हलाली हो। हदीस से अच्छा रहमत वाले हाथ थले आए, परेशानी खत्म। मुद्दां दा परेशान बंदा जिदी परेशानी लासे च मुक्की है वो ते बाहर दौड़े। और साईं मेहरबानी, साईं सरकार मेहरबानी, कदम बाहर रख शुरू कर दिते अली दे कसीदे। कदम चाहते अली कर दे, कदम चाहते अली अली कर दे, कदम चाहते अली अली कर दे। बंदा सामने हो सके क्या वजह है, अली अली क्यों कर रहे हैं? हो सके मैं रसूल को गया, रसूल ने मेरे वास्ते दुआ की थी, मेरी परेशानी मुक गई है। हो सके मैं सही सुन रहा या तो सही बोल नहीं रहा। हो सके दुआ रसूल मंगिए, कसीदे अली दे पड़ गए। पिछले जगह में जुमला पढ़ना चाहना, हो सके दुआ रसूल मंगिए, कसीदे तो अली दे पढ़ने हैं। बच्चा क्या हो सके सही तय नहीं सुने, हुन जरा सर चवाए जुमला सामने है। हो सके सही तय ने सुनिया, तय अल्लाह के रसूल को शायद ये जुमला सुनिया नहीं। अल्लाह के रसूल आखिया नहीं कि अली दा जिक्र मेरा जिक्र है। अली दा जिक्र मेरा जिक्र है, मेरा जिक्र अल्लाह का जिक्र है। अल्लाह का जिक्र है नहीं बात अली अली कर रहे हैं, अली अली कर रहे हैं। दूसरी वजह है कि रसूल ने जो हाथ चाहे ना रहमत वाले हाथ ते नजर रखी इस मौला के चेहरे, फिर रसूल मंगिए दुआ। एक दूसरे नो, दूसरे तीसरे नो, तीसरे चौथे नो, चौथे पंजवे नो, और रश लग गया। अब जो रखा है रश लग गया। रसूल फरमाए तू कि मैं हो सकी सरकार से जान देते हो, मैं भी परेशान, मैं भी परेशान, मैं भी परेशान, फला मसला, फला मसला, फला मसला, फला मसला। रसूल खुदा फरमाए चलो दुआ मंगावा। सर चला जी ए रसूल रहमत वाले हाथ चाहे ये भी आसान जुमले छोटे बच्चे की समझ चाह वैसी ना बोलो, थोड़ी मर्जी है। ने रसूल हाथ छा के फरमाए या अल्लाह इसकी परेशानी दूर कर दे तक वास्ते अली दा, इसकी परेशानी दूर कर दे तक वास्ते अली दा, इसकी परेशानी दूर कर दे तक वास्ते अली दा, इसकी परेशानी दूर कर दे तक वास्ते अली दा। बंदे जितने भी दुआ मंगावन वास्ते आए रसूल वास्ता अली दा दिता है। रसूल वास्ता नहीं बदलिया, रसूल वास्ता नहीं बदलिया, बंदे बदलते रहे, रसूल वास्ता अली दा। चलो चलो जड़े पहुंचने में थोड़ी मेहरबानी है। रसूल वास्ता नहीं बदलिया, वास्ता नहीं बदलना तो समझ नहीं आई, समझ नहीं पई आंदी। बंदे इतने ऐन किसे हिक दीवारी ते रसूल साडा वास्ता देवे। हो सके तू परेशान ना हो, उस दिन दा इंतजार कर जदों परेशानी बनसी अली ते। सर चबाए परेशानी बनसी अली ते। फिर देते हैं रसूल कहता वास्ता देते हैं, या तेरा वास्ता है या मेरा वास्ता है, या तेरा वास्ता है या मेरा वास्ता है। 1 साल गुजर गया इंतजार करते रहे, 2 साल गुजर गए इंतजार करते रहे, 3 साल गुजर गए इंतजार करते रहे। रिजल्ट देवा 4था साल चढ़ पिया, अली सामने आ खड़े, या रसूल अल्लाह मैं परेशान हाँ, या रसूल अल्लाह मैं परेशान हाँ। पता नहीं कौन कितना बोले, सारे सर चाहे देते हैं आज किंदा वास्ता है, देते हैं आज किंदा वास्ता है। हो सके या तेरा वास्ता है, तेरा नहीं ते मेरा जरूर है, मेरा नहीं ते तेरा जरूर है, तेरा नहीं ते मेरा जरूर है। अंदर अली रंदे ते बोल मोसी। रसूल खुदा ने दुआ दे हाथ चाहे सारे इंतजार च देते हैं कहंदा वास्ता, देते हैं कहंदा वास्ता। रसूल खुदा फरमाए या अल्लाह अली दी परेशानी दूर कर दे तको वास्ता है अली दा।
یا رسول اللہ مسئلہ درپیش ہے، توجہ باہر رکھا ہے جی. یا رسول اللہ صحیح مہربانی. یا رسول اللہ مسئلہ درپیش ہے. رسول خدا فرمائے وہ بھی جاننا. یا رسول اللہ مسئلہ درپیش ہے. سرکار فرمائے وہ بھی جاننا. اندر والیاں گلاں میں ساریاں جاننا. یا رسول اللہ کچھ سمجھا دیو. کوئی پریشان واسطہ علی دا، کوئی پریشان واسطہ علی دا، دور والا پریشان واسطہ علی دا، قریب والا پریشان واسطہ علی دا، بڑھڑا پریشان واسطہ علی دا، جوان پریشان واسطہ علی دا، بچہ پریشان واسطہ علی دا. میں نہیں پتا تو کتنے بندے پہنچ کے بولے سن، مگر میں پوری طاقت نال تے لطف نال سرکار جملہ آکھواں تے ماتمی ذرا سر چلے. رسول خدا فرمائے چنگا لگے ایک دفعہ بات پوچھتا ہے کیا آکھے. ایک دفعہ بات پوچھ. رسول خدا فرمائے بات پوچھتا کہ سائیں میں پوچھتا بیاں کوئی پریشان واسطہ علی دا. رسول خدا فرمائے یاد رکھے کسے دی گل نہیں، رسول پریشان واسطہ علی. خرچہ بھی غلیظ. اللہ عادل ہے نا. خدا عادل ہے. علی دا واسطہ خدا نے رد نہیں کیتا. کیوں؟ دین اتے خرچ علی ڈھیر سارا خرچ علی. جی جی پوتر کٹھے علی دے سلامت دھیاں رولیاں بولو بولو. کچھ دیاں واسطے میں تو مہمان آئے تھے. یقین کرو حالانکہ میں اگے جا کے سٹے کرنا رہا، لیکن کئی دفعہ میرے کو مرشدہ پوچھ گئے کہ عالم عباس کتنے رہ جائے. کوئی گل نہیں تسی کتنے رہ جائے. کوئی مسافر بھی آوے، مسافر نہیں بندے آوے کتنے رہ جائے. اسی اج کیوں پہ رونے مدینے چ روندا ٹرے کسی بڑے حسین نہیں آکھیا تیرے نال بہنا ہے، تیرے نال نکیاں نکیاں دھیاں. حسین تو رہ جا روندا ٹرے نان کے شہر چ. حسین روندا میں دہرا دینا پڑتا ہے. آج دی مجلس کی ذرا توجہ زیادہ چاہیے. ادب بھرے جملے شبیر کا چھوڑنا، خصوصاً مجلس جتنی میں پڑھسانا میرے جوان بیٹھے خصوصاً اس سے اور بزرگ آج ایک دھی تے پیو دا بھی چھوڑا پڑنا. بہن تے بھرا دا چھوڑا پڑنا. آج میں دعوت دے رہے ہیں جوانہ ماتمیاں ماتم دے تسی حسین نو روندے ہو روندے ہو. میں خدا دی قسم 27 رجب نو حسین دی نو روندا. مولا جن دے
کیونکہ ہر بندہ انہاں ادب بھرے جملہ تے ہر بندہ جلدی نہیں پہنچ سکتا. میں تھوڑی محنت کر رہی ہوں, بھرپور ذرا توجہ زیادہ چاہیے نا جملہ واسطے. تو اسی حسین نو روندے ہو, حسین دھی نو علیحدہ بن کے حسین دھی نو اتنا رونا ہے جو قدمہ دلو ہاتھ ہے اٹھستا عباس ہے کن بچو عباس آکے نا انہیں شبیر دے قدمہ دے ہاتھ رکھے تے اٹھے روندہ عباس نے حسین روندہ رہی کے عباس آگئے دھی بغیر نہیں نبدی. حسین رو کے آدھے عباس میں نے آئے عباس میں نے تیری قسم میں نے دھی دا بچھوڑا کھا کے. آج کی مجلس سے ہر بندہ نہیں سوکی ہے کر سکتا ہے. شہادتاں تے ہر بندے دی ہے نکل آن دیئے. اس جملے تے روحو عزادارو سر چھوائے روان والے عزادارو نہیں رہ سکتی. بھائی 5 مرلے اچھ کلی تھی کوئی نہیں چھوڑ کے آتا. شبیر اتنے بڑے مولا جان دے کوئی بزرگ مجلس سے نہ آ سکے پوچھو میں کیوں نہیں ہے ہو سکے جی پتر بھی مجلس دے آ سارے مجلس دے آ میری ایک دی آئی میں چھڑ کے نہیں آ سکے میں دی کر رہے پہ خدا گواہے کئی باری ویکھیا حسین دی تے بڑا روے حال کہ علی اکبر نال اس سہن دا بڑا پیار ہے. جدہ آج میں بھی چھوڑا پڑھوں ماتمی ذرا سر چلے خصوصا کوئی بڑا پیار ہے شہزاد علی اکبر نال ٹرن تو پہلے تیرا غریب نو پتہ ہی نظر میں تو کہا نا زیادہ توجہ دینی اس مجلس تے رو رو کے حسین اکبر نو آدھا اکبر تھوڑے دن رہ گئے تو بہن دے سامنے گھٹ گیا کر. تھوڑے پہنچن نو سکا ہونے اکبر تو بہن دے نال کم بولے کر. اکبر تن پتہ نا بہن تیرے بغیر رہ نہیں سکتی. اکبر تو بہن دے سامنے کھٹ کے کر کچھ دیاں بات تے تین چلا جانا ہے. اکبر تیرے بغیر وہ رہ نہیں سکتی. وین کرنے تے عزاداراں دی ہے نکلا سی رومن والے عزاداروں شبیر جنہوں گل علی میری مجلس یاد ہے میں سلمہ بھی مل گئی تے اجازت بھی علی دی تھی لے کے آ گئی برکہ پا کے ہون شبیر حکن ماری عباس جی مولا کاغذ قلم چاہ ذرا مسافرہ دی فہرست پڑھا. میں اگر ساری پڑھا تو بہت لمبی مجلس چاہی دی خدا واسطے ذرا اپنا معیار بلند کرو تو میں جملہ آکھاں فہرست لکھ دیا. عباس میرا نام لکھ اپنا نام لکھ سارے جی نے نکے بچے نو اٹھا لو اینو ہی پتہ تے کدھا نام لکھیا تے کدھا نہیں لکھیا. شبیرہ تے لکھ اصغر بن حسین شہید. اس مجلس سے ہر بندہ نہیں نہ آئے کر سکتا. اس شبیر دے ٹرن والی مجلس سے علی دیاں دیاں نہیں ٹریاں علی دیاں دیاں دے جنازے ٹرے. تو کیوں ہے نہیں کر رہا جڑا تیاری تے نہیں رو سکتا اوندا نصیب اپنے والے عزادارو لکھیا فرمایا ہون میریاں بہناں دے نام لکھ. ایک بندہ ایک باری محسوس کرے جو میرے کنا تے کیا لفظ آ رہے ہیں انہوں خود زمبیر جڑے سی جو دی ہے آجا سی. امام اکھے عباس جی لکھ زینب. ہاتھ ماتم واسطے چالے تسی بستے چار بستے رہو مولا تھوڑی ہے کہ حسین اکھے عباس لکھ زینب بنت علی. تو مولا دا واسطے میرا لکھ ہے عباس لکھ زینب بنت علی. ایک چھوڑے دی مجلس تیاری دی اینو یاد ہے جیسے ہے کیسے مرحبا بسم اللہ. میرا چند بستے رہو میرا ویر مولا تنو سلامت رکھے انشاءاللہ. مولا تنو کوئی دکھ نہ دے اس سین نہ صدقہ ان روندے پائیوں بھی چھوڑے تھے تو
سایات مولا تو سلامت رکھے رومن والے عزادارو امام عباس کی طاقت کو جانتے ہو نا امام دے سامنے لفظ کیوں عباس آکھا ہی نہیں یہ میرا پڑھنا سوکھ ہے بزرگوں تھوڑا سننا سوکھ ہے تھوڑی ہے سوکھی ہے عباس کا اسیر شام لکھنا آنکھ ہے لیکن ہون لکھ کلثوم بنت علی اسیر شام لکھ کے نا عباس بہ گئے تے بڑی رون ہے ہم فرمائے عباس اجے کچھ نہ رانن لکھ رقیہ میں بیٹھ گیا جلدی نال قلم چاہ کے بہن دا نام لکھ کے آدھے کچھ عرض کرا جنہ دے گھرہ تے اللہ میں کچھ عرض کرا جی مولا جی بول فرمائے آنکھوں تو اتلے دوئے نام کٹتے مرحبا سلامت رہو جنہ دے ہاتھ مادہ واسطے اچھا ہو گئے خدا توڑی ہے قبول فرما دعا دے کے جا رہے ہیں جی صدا بستے رہو آنکھوں تو اتلے دوئے نام کٹتے فرمائے عباس اے میں نے دعا کل زیادہ پیاری اے میری وہ بہن ہے کہندہ میرے مشن تے سب تو زیادہ بزرگوں میں تو سلام کر کے جا رہے ہیں خدا دی قسم اسے این درد نال ہے کی تھی لفظ تے پہلے پہنچ گئے مشن تے سب تو زیادہ حصہ ہے رومن والے عزادارو لکھدا آیا ہون پتہ نہیں کتنا دی آیا سی ایک نام چھوٹ گیا وہ میں اس بینڈ سے دسا ایک نام چھوٹ گیا تو انہوں پتہ ہے نا کہ کدھر نہ رہ کے تے آخر تے جڑا شبیر نہ لکھا ہے نا میں آدم پتھر ہی ہوئے نا اسے جو پانی آوے سے تو مومن شبیر تے عباس لکھ سکینہ بنت الحسین میرے لکھا ہے مدفون عیش اللہ خدا تھوڑا سرد ماتم قبول کرے خدا تھوڑی ہے قبول کرے کر دے آخری ماتمی تک تیاری کر دے میں کوشش کر سا دو بہن سنا لگا تو رومن والے عزادارو امام نے امامت دی مہر لئی اور میں عباس جی ایسے تبدیلی نہیں ہو سکتی عباس اے فہرست چاہ اس دروازے تک کھلو تے نام بی بیاں دے چاپ جس بی بی کا نام آوے آخری تیاری دی مجلس سے کل کو شادنا شروع ہو جانے میرا دل لے کے جملے پورے پڑھ کے جانا جس بی بی کا نام آوے وہ بی بی چادر پوے بچہ نال ہے تا چوے تے معامل کے سوال سچ میں عباس نال لے رہے ہیں بی بی ٹر رہی ہے ایتھے امام آکھے عباس جیڑی بی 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 تالا لاوے او چابی بس اس ٹائم رون واسطے بیٹھے ہو نا یہ ٹائم رون واسطے کٹے گا سب جوانی ہوئی میرا ویر مولا تو سلامت رکھے تیرا توجہ ہی میں رکھ دے ہو جی میں روک دے پائے ہو جیڑی بی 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 تالا لاوے وہ چابی سورا دے اے اوکھائی جیڑی بی بی تالا لاوے نا جدہ نہ آوے اٹھے تالا لاوے چابی جتھے بیٹھے سورا وہ دے ہاتھ چابی رکھے تے سلام کر کے ٹوڑ جاوے ماما لالے پاسی مت اور بی بی دنا آوے مت اور بی بی دنا آوے بی بیاں ساریاں ہو گئیاں سوال ہائے پاؤں اوکھے جملے دے نیڑے کھڑا او پردے دے اندر میریاں ماما بہنا اکا ذاتیاں خدا پردے سلامت رکھے پھر آج میں بھی چھوڑا پیا پڑھتا نا وہ ایک بھی چھوڑا نہیں ماں تے دھیدہ بھی چھوڑا سچ ہے ایک کی مجلس میں تین بھی چھوڑے پڑے ہیں سچ ہے
پیو تے دھی دا بھی وچھوڑ ہے، بہن تے بھرا دا بھی وچھوڑ ہے۔ جے اگر تسی حاضر ہو تے میں دو بہن کرنا چاہنا تواڈے واسطے، مولا تانوں سلامت رکھے۔ بے شک بندہ جتھے ہی بیٹھا ہوئے نا تے کنا تے لفظ پہنچے تڑپتا رہتا ہے۔ ماتمی جڑے بیٹھے ہو ذرا سمجھوائیں، روਣ والے عزادارو معمل سوار ہو گئے تے تھوڑی جی دیر ہو گئی۔ شبیر پوچھے عباس جی مولا دیر کیوں ہے؟ مولا سارے آ چکے ہیں، ایک ماں اصغر دی پتہ کر عباس ہے جگر پھٹتا ہے نا جملہ تے عباس آیا ہے تے اس طریقے نال 17-18 دے نال اصغر یہ مل گیا این جا کے سکینہ نو ایتھے رکھ کے تے در والے پاسے نہیں جتے سگرا بیٹھی ہے در والے پاسے نہیں دیوار تو منہ کر کے آدھیے تو من رستہ دے جا۔ میری نوکری ہے آدھی تو میں تو رستہ دے جا، میں نے ٹرتا تھی نہ بیٹھے اے منظر کہیں بھی کہ عباس جلدی نہ پیچھے والے مولا آپ جاؤ دیکھو نہ خود آپ۔ شبیر آیا تو دیکھے ماں اصغر دی کھڑی ہے تے ان مجبور کھڑی ہے نا، ان مجبور کھڑی ہے کیویں بننا۔ شبیر سامنے اصغر دی ماں نہیں جانا، میں پتہ ہے عرب دی گرمی ہے تین اولاد بھی پیاری ہے، میں بھی غریب ہوں، میں چکر نہیں کرتا کہ تو میرے نال چاہ نظروں جھکا کے آدھی میں کوئی علی دیا دیا تو مٹی ہوئی محمد دیر کیوں لگ گئی؟ فرمایا مولا دروازے دے کون بیٹھے؟ شبیر دے میری تھی ہے، ہاں مولا تھوڑی تھی ہے، انہوں پالیا میں پالیا نالے تسی آکھے کہ جڑی بی بی تالا لاوے چابی سگرا دے ہاتھ پہ رکھی دس میں کیویں چھوڑا میں دماغ بڑے اوکھے بہنے انہوں نے میں نے کھڑا میں ہر بندہ نہیں پہنچ سکتا جس نے بھی چھوڑا سمجھ آتا ہے وہ دیا ہے آسی بند بہن تے ہر کوئی ہونا چاہتا تے ہر کوئی ہے کر سکتا ہے چونکہ مجلس مخصوص ہوتی ہے محرم میں پڑھی جاتی ہے سچ ہے رومن والے آزادارو شبیر آتے اچھا تو تالا لا ہے شبیر تیرا حوصلہ بیٹھ گیا تو تالا لا تو چابی بہن دے تو چابی بہن دے میں چابی رکھنا سغرا دے تے وہ چابی نو ویکھ کے روسی میں انہوں ویکھ کے روسا وہ میرے گلچ بہی پیسی میں اندھے گلچ بہی پیسا کیا کہنے توری پہنچنا دے جدا اساں پیو تے تھی ملنے پہ ہوئے سامنے بیٹھے مولا تو سلامت رکھے بسم اللہ مولا رستہ رکھے خدا دی قسمیں جھولی چاہ کے دعا دے رہے ہیں ایک ایک لفظ نہ تسی چل دے پائے ہو رومن والے آزادارو شبیر فرمائے تو تالا لا اے جملہ رونا لے بے شک وقت کافی گزر ویسی مگر میں ایک جملہ پڑھ کے اچانا شبیر آتے تسا نہ تھکائے ورنہ میں بینڈ اتنی کر سکتا تھکائے تسا نہیں اتنا سفر کر کے جو آئے ہو شبیر آتے تالا لا اندھی تالا میں نہ لے شبیرہ تے کیوں فرمائے جنہ تو آدھا اور میرا عقد ہو جائی میری سہنہ باپا کہ جنہ تو آدھا اور میرا عقد ہو جائی نا تے میری ڈولی اتھے آئی توڑی عزتہ والی بہن آلیہ چابی رکھی میرے ہاتھ تے میں نہ آکھا نہیں بھر جائی اے توڑا کمرہ تو سیدھا تالا کھولو میں اس سے لے آکھائی نہ میں آج کھلے دیا نہ آج
शबीर ताला लाया हुण सर चवाए बड़े औखे बैठे जिन्हां दे मैं नेड़े खड़ा शबीर चाबी चाहिए उत्थे आए जिथे थी बैठी सुगरा थोड़ा जा भी बैग खोला सुगरा जी मेरा मुसाफिर बाबा सुगरा जी मेरा बेवतन सुगरा जी मेरा परदेसी बाबा सुगरा एक क्या गिदी बैठी बाबा ए उजड़े घर दिया चाबी बाबा तुसी ना इन्हां कोल एक गल पुछदे हो इन्हां सारियां कोल पुछो कि चाबी ओनू देंदी है छोड़े थे है घर वाले आजादार बाबा जी मेरी नौकरी है जितने वफा को मैं बढ़ता रहा बाबा मैं कितना जिंदा रहा है बेशक हफ्स है मेरा एहसास है लेकिन दो जुमले और सुन लो बाबा मैं कितना जिंदा रहना है बाबा तुम तो पता थोड़े बगैर मैं रह ना सकता बाबा इनाले इन्होंने आखो ना मैंने चाबी क्यों दिती ने सर सवाए तियां आले शबीर धी दा मत्था चुम के आदे जी एक चाबी मैं देवा अमीर बंदा यदि है नहीं आई एक चाबी मैं देवा तड़प के आदि बाबा बाबा वैसे एक चाबी थी मैंने इंतजार है बाबा एक चाबी थी ना मैंने वैसे इंतजार है मैं तो जिगर जो हाथ पोसी अगर बंदा मजलिस से हाजिर होया शबीर एन चाबी रखिए ना ते ए धी चाहिए ते इन चाबी वाले पास देख के आदि बाबा मैं उजड़ गई हूँ क्यों सुगरा बाबा मैंने माँ छोड़ गई हाथ मातम वास्ते तैयार रखा है रोमन वाले आजादारो ते धी रुन्नी है ना शबीर धी नो सीने नाल लाया ते इथे शबीर रखे मास्टर दी गुजर जाए वो आए नहीं जदी है ना उसी ते उबाले कदम चैन रबाब पियो दे ए गल विचों बाई कट के ते माल पासे करके आदि अम्मा तुम ना मिल मैंने असगर मिला वापस मान लगी सुगरा अम्मा अम्मा असगर मैंने दे इस तरीके ना असगर में चाहे सामने हुसैन खड़ा है सामने नवाब खड़ी है ते असगर का मुंह चुम के आदि असगर तुम देखना मैंने बाबे छोड़ दिया असगर मैंने अम्मा भी छोड़ दी असगर मैंने अकबर भी छोड़ दिया मैंने सारे छोड़ दिया असगर तू मेरे को रह जा असगर तू कभी जवानी छोड़ा से
آ جا سی میں بیٹھ دے نہیں آ جا کلو بالکل نیڑے آ کھڑا بیٹھ دے میں بہت زیادہ پڑھ گیا ہوں میں کوشش کرتا ہوں کہ میں نیڑے ایک بیٹھ کروں اصغر اصغر تو میرے کو رہ جا ہائی چھوٹا ہائی علی بہن دی گل سنیس بہن دی گل سنیس شبیر روندا ویکھے رباب بچڑا کھیل متے میری دھی مر جائے میرے بکھائے بچڑا کھیل ہائے ہائے اس منظر تے کوئی پہنچے تے ہے کرے نا رباب اینج کیتا ہے اصغر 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 سر لے نہیں میں بہن کو روڑا کون توڑے جو کتنی اچھی ہے کرسی جنہ بستر تے رونے ہن تڑپ دے حسین میں کے کرا قریب آ کے آدھے سبرا میں تیرے ویر نال کوئی گل کر لوں آدھی بابا کار جڑے ہے کر سکتے ہو شبیر اصغر دے کان نال کوئی گل کی دیئے نکیاں بھائی اصغر بہن دے گل چکڑ لئے آدھی بابا لے جا دس میرے ویر نو کے آکھائی سیدہ دے میں آکھائے تو جو بہن کو لڑا لیں حرمل دا تیر کار ازائی لہجے چ بہن کریں دے یعنی تسی اسی بہن آتے ہیں میں او بہن کروں او بہن کیوں کر دے ذاکر وہ تو نے ماتم واسطے روز تسی بیٹھے ہو ہن تسی کرنا ہے ماتم میں توڑے ماتم والا کر رہے ہیں بہن جس آنکھیں آنسوئے ہاتھ میں ماتم واسطے اٹھے شبیر بچڑا چاہیے رباب قدم چاہیے سین ماں دا دامن پکڑ کے دی اماں ایک لازہ تو میری چادر تے بہ وے جرادہ میری ہائے نہیں آدھی ایک دفعہ سر چاہیے اماں ایک لازہ نا ایک لازہ میری چادر تے بہ ماں بہ گئی ہے ادھی اماں دھیاں دکھیاں ہوں میں تسی بولے ہیں میرے نام اماں دھیاں دکھیاں ہوں میں کیا کو دسے دیا ماں کو اماں میں تے کو نہ دساوا تا ماں کے کو دساوا بی بی آدھی سغرا رو نہیں دسا آدھی اماں او منظر میں کو نہیں بھولدا جدہ تو آدھی ڈولی آئی میں مٹی تے بہے کے روندی بیٹھی آمین تو سمنو مٹی تو چایا ہاں اللہ کے رکھا سغرا آج دے بعد تن رومن نہ دیسا مسائب دے عاشق و سر چوئے سغراج دے بعد تن رومن نہ دیسا اماں تو سمن چایا نہ لایا اماں من سکی ماں بھول گئی اماں میں تے کو نہ دساوا تے کو دساوا بی بی آدھی رو نہیں دسا آدھی اماں تریجا دیئے اکبر میرے لال لئی مولگا اماں اکبر کو آنکھ لڑائی مرحبا منظر بلند کر دیا میں بات کر دی بسم اللہ جڑے ہے پہ کر دیا سوچدا پیاں انعامات میاں واسطے شالا بہن سوچ لگی میں اماں میں تے کو نہ دساوا تے میں کو دساوا بی بی آدھی رو نہیں دسا اماں اکبر میرے نال نہیں بلیلا بی بی آدھی اچھا رو نہیں میں وعدہ کرنی اکبر تن مل کے ویسی روان والے اگدار رباب محمد دے نیڑے آئیے حسین آدھے میں سوال کراوا بی بی آدھی نہیں غازی آدھے میں ہوا بی بی آدھی نہیں سجادہ دے میں ہوا بی بی آدھی نہیں میرا
اکبر کن گیا ہے جی اما میں سوال کراوا بی آدھی ہے نا اکبر اوندا کیڑا قصور جے کو دن دیہاڑے ہو گیا روندی بیٹھی ہے بہن دے نال بولیندا کیوں نے اما میں آپ بولن نہیں چھوڑا میں نبا پہ آکھے بہن دے نال کم بولا کر اتریاں دے بعد تے ٹر جانا سہرا مر جانا مرحبا مرحبا آخری مجلے سے بھی چھوڑ دی پھر کے جامی من کے جامی ہو جڑی کھلوتی ہو جا بیٹھی ہے سر چوائے رمن والے آزادارو آدھے اما اڈو جی بجائے میں ونجا متا من بہن آون دے میرا بابا دور کا مسافر سیادہ بڑی آدھی وعدہ کرنیا تو وجدن با آون دے سی بہن رمن والے آزادارو اکبر دا پہلا قدم آئے ایڈی سکدی ودی آئی جلدی نال اٹھ کریے آگے بسم اللہ میری چادر دے ہے اللہ مجلے جوان بیٹھے ہو مجلے سے گھر حصے دے بہن رمن والے عزادار اکبر چادر دے بیٹھے بابا جی سجیبہ بھیرا دے گلچ پائیس آدھی اکبر سہنی لہ بھئی جڑے ہلکے دے ماتمیاں سر چوائے اکبر سونی لے پئی چند گالی بہن دیا نہ بھلاویں اکبر بابا سیرا پاوی ماوے چا اکبر بابا گانا بدی بد سونے اکبر پلو گئے تو نہ بدھاویں میں تیرے ونڈے دی بہنا او ماتمیوں یہ گلہ کریں دی بھئی اکبر دے دامن لال سغرا گاڑ بھی دین دی رہی ہے جڑے ہے پہ کر دیا عزادار سیادہ دے غازی پتہ کر میرا اکبر کیوں نہیں آیا رمن والے عزادار اکبر اٹھائے تب بہن پلو بات چھوڑے رمن والے عزادار اکبر بہن کو سینے نال لایا مٹی کے سن بھی آیا غازی دروازے تے آیا ان لین ڈھائی پئیے امامہ کھل گیا آدھے مولا تیاری رہ گئی اکبر مر گئے او سبرا اللہ جدی کل ہاتھے ماتن جاری کرے دو بین رہ گئے بسم اللہ بزرگوں میں نوکر میری نوکری اکبری مر گئے آدھی بہنیں مر گئی اللہ داروں کئی بیبیاں کھڑے محمد تلہ پیاں کئی آجن برباد مدینہ کئی آجن سن مدینہ کئی آجن ہے جوانیاں اجل جوانوں تر حصے جوین سر چوائے آزاداروں جڑ گلے حسین آیا ہے اکبر تو صغرا مٹی تو صدر ہے اگلا بین اوکھے حوصلہ ہم آپ لو پیار ہوئے اگلا بین بڑا اوکھے رمن والے عزادار شبیر دھید سلان دعائے این صغرا دا سر چایا شبیر جھولی چرکھے سیدہ دا صغرا کھکھول بابا ملن آئے صغرا لازدہ مہمان ملن آئے صغرا پردیسی بابا ملن آئے آنکھ نہیں کھلی گرم ہنجو شبیر دیا دھید چہرے دے گیا آنکھ کھل گئی بابا روندہ نظر آیا آدھی اللہ دنا دنسیا غازی دے جینے تل خیر آیا مرحبا ایک منظر بڑا لکھ رہا ہے چلو میرا دل میں کنیسی نہ کرا ود پوری طاقت نال حکمین کرا سیدہ دا صغرا ہون تا میں کوئی تائیں روایا جڑے ہے پکر دیا آدھی بابا میں کی میں روایا سیدہ دا صغرا جلدی بسا تے کیا کیتا ہے آدھی بابا میں ہوئے کیتا ہے جی میں بہنی موئے بھیاوایا مرحبا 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 حجن مذہب جماعت مدھے بابا جی دعا پیا کرنا شالا کہیں بہن دا کوارا بھیرالا مرئی جملہ سمجھ آیا رمنا لے جدارو غصہ لوے بہن چپ رہ دیئے وماتنیو کفن ہوئے بہن چپ
بابا میں اکبر دا پلو بدا اکبر کو آخ میں پلو بدا بھی دے اکبر آدھے مانگتے میں دے جڑے حلقے دے ماتمیوں سر تو چادر لہائی سا زمین صاحب کر کے آدھیے جلال میں دار کوئی تھالا دے میرے ماتم لوین علی روح دے پائیو تو تیرے ماتم لوین کرنا چاہنا رمن والے عزادارو سورا دیا کھلی سکینہ سامنے نظر آئیے اے ممبر تو میرا ہاتھ ہے پہلے ہی وین ماتمیوں کا برداشت کرے دن شالا میں پڑھ لوا جنہیں حلقے دے ماتمیوں تک ماتم دی دعوت بھی رہنا سورا کائیں ویلے ماد گل لگ دیئے کہے ویلے زینب دے گل لگ دیئے کہے ویلے کرسوں دے گل لگ دیئے سکینہ ٹور پئیے آدھیے سغرا انان بعد شمل او پہلے میلا مل کیوں روک آدھیے تا شام چومل کے آمل سیلا او میلو راج راج کے گال یا حسین میں
Hussein,